علی لاریجانی دی شہادت دے بعد ایران دے اسرائیل اتے شدید حملے، تل ابیب اتے میزائلاں دی بارش کر دتی۔ دو افراد ہلاک، متعدد زخمی۔ کئی تھاواں اتے اگ بھڑک اٹھی، متعدد گڈیاں تباہ، میڈیکل کور تے فوجی بھرتی مراکز وی زد وچ آ گئے۔ اور ایرانی سرکاری میڈیا دے مطابق تل ابیب نوں کلسٹر وار ہیڈ لے جان والے میزائلاں نال نشانہ بنایا گیا۔ ایرانی پاسداران انقلاب دا کہنا ہے کہ نویں حملے وچ میزائل 100 توں ودھ اہداف اتے لگے۔ اسرائیل وچ 200 افراد ہلاک تے زخمی ہوئے۔ ایران نے سیکیورٹی چیف علی لاریجانی دی شہادت دی تصدیق کر دتی۔ علی لاریجانی دے پتر مرتضیٰ لاریجانی تے سیکیورٹی افسر علی باطینی وی شہید۔ بسیج فورس دے کمانڈر غلام رضا سلیمانی دی شہادت دی وی تصدیق۔ عرب میڈیا دے مطابق علی لاریجانی نوں مشرق تہران وچ ایس ویلے نشانہ بنایا گیا جدوں اپنی دھی نوں ملن گئے ہوئے سن۔ پاسداران انقلاب دا علی لاریجانی تے ہور شہداء دا بدلہ لین دا اعلان۔ آکھیا، علی لاریجانی دا خون رائیگاں نہیں جائے گا۔ ایرانی فوج دے سربراہ دی فیصلہ کن جوابی کارروائی دی دھمکی۔ ایرانی صدر نے واضح کیتا، علی لاریجانی دی شہادت دا سخت انتقام لتا جائے گا۔ ایرانی وزیر خارجہ نے آکھیا، لاریجانی دے قتل نال حکومت نوں دھچکا نہیں لگیا۔ اسیں ایران دی قیادت تے فوج سب نوں ختم کر دتا۔ ایران دی نیوی، فضائیہ سمیت سب کجھ تباہ کر دتا۔ پچھے ہٹاں گے، نہ ایران نوں ایٹمی ہتھیار بنن دی اجازت دیواں گے۔ ٹرمپ دا دو ٹوک موقف۔ آکھیا، امریکہ ورگے طاقتور ملک دا صدر ہاں، سانوں کسے دی مدد دی لوڑ نہیں، لیکن نیٹو احمقانہ غلطیاں کر رہیا ہے۔ فرانسیسی صدر ولوں ہرمز کھلوان دے آپریشن وچ حصہ نہ لین دین دے بیان اتے آکھیا، میکرون چھیتی عہدے توں سبکدوش ہو جان گے۔ پاکستان مشرق وسطیٰ وچ کشیدگی گھٹ کراون لئی ثالثی اتے تیار۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ دا عرب میڈیا نوں انٹرویو۔ آکھیا، پاکستان دے خطے دے ملکاں دے نال دیرینہ تعلقات نیں۔ پاکستان کشیدگی گھٹ کرن لئی ہر ممکن مدد کرن لئی تیار ہے۔ پاکستان مختلف شراکت داراں دے نال گل بات وچ شامل ہے۔ اسیں ہمیشہ تعلقات وچ توازن برقرار رکھن دی خواہش کیتی ہے۔ تے پنجاب تے چین دا سٹریٹجک تعاون تے سی پیک نوں ہور فروغ دین اتے اتفاق۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز نال چینی قونصل جنرل سن یان دی ملاقات۔ دوناں رہنماواں دا اقتصادی تے ثقافتی تبادلیاں توں وسعت دین اتے اتفاق۔ مریم نواز نے نویں قونصل جنرل نوں لاہور وچ تعیناتی اتے مبارکباد دتی۔ وزیراعلیٰ پنجاب نے دورہ چین دی دعوت قبول کر لتی۔